میوزیم بنیا، میوزیم آف لینگویجز، اوہ چ یعنی فرنٹیئر دے وچ جتنی زباناں بولی جاندیاں نیں، اوہ تقریباً ساری پشتو نیں، دو چار الفاظ ادھر ادھر کر کے اوہناں نے اوہ کیتا ہے۔ سیم گوز فار، ایہی چیز جیہڑی ہے پنجابی دے نال ہے۔ صحیح، بالکل ٹھیک۔ ہاں جی، تے اس دے چ ایہہ ہے کہ ایہہ you N او نے ایہہ اس چیز نوں شروع کیتا ہویا ہے۔ تے رشیا دی جدوں تقسیم ہوئی ہے تے اوہ اس دے وچ جدوں ونڈ پائی گئی ہے ملکاں دی تے علاقیاں دی، اوہ لینگویج دے حساب نال پائی گئی ہے جی، یا فیر اوہناں دے قبیلے تک ٹٹ گئے، قبیلے تک ٹٹ گئے۔ ہاں جی۔ اچھا، جیہڑی تسی کہندے ہو کہ جی لینگویج چینج ہو گئی ہے جی، اوہ سرائیکی ہے تے اوہ فلانی ہے، پہاڑی ہے، ہے جی۔ تے اگر ایہہ کرنا ہے تے اگلے دن اونے صوبے وی بنن گے۔ ٹھیک ہے جی، ایہدے وچ شرارت ایہی ہے، ہے جی، کہ وڈی سٹیٹ کوئی نہ رہوے۔ ٹھیک ہے جی، تے you N او ایہنوں ایکسپورٹ کر رہیا ہے۔ تے دوسرے، اگر تسی بہت سیریس سمجھدے ہو، بلکہ اوہ وی ایہہ کہندے نیں کہ جناب جیہڑی تسی لینگویج رجسٹر کرانی ہے، اس دی پہلاں ڈکشنری بناؤ۔ ہاں جی، تے ڈکشنری، جتنی بڑی ڈکشنری بنا کے دو گے، جیہدے وچ سارے لہجیاں دے الفاظ آ جان، ہاں جی، تے اوہ صحیح چل سکدا ہے کم۔ دوسری گل ایہہ ہے کہ لینگویج صرف لکھی نہیں جاندی، بولی وی جاندی ہے، تے یعنی ٹرانسلیٹ وی ہو جاندی ہے۔ تے اس قسم دے پروگرامز موجود نیں کہ جناب ایہہ جاپانی چ لکھو تے جناب انگلش دے وچ ٹرانسلیٹ کرن دا اس نوں کمانڈ دیو تے ہو جاندی ہے۔ اسی طرح اگر تہاڈی ڈکشنری اتنی ہوئے گی جیہڑی سارے اوہدے چ الفاظ موجود ہون گے سارے لہجیاں دے، تے اسی طرح ایہہ بولی، سپیکنگ جیہڑا ہے نا لینگویج، اوہ یعنی تسی لکھ کے دے دیو، اوہ پڑھ دیوے گی ڈکشنری۔ اوہناں دے کمپیوٹر دے وچ پروگرامز موجود نیں کہ اوہ اس زبان نوں پڑھ دیوے گی، جی۔ اس نوں ٹرانسلیٹ وی کر دے گی دوسری زبان وچ۔ ٹھیک ہے جی۔ تے ایہدا توڑ صرف ایہی ہے کہ سارے لہجے اکٹھے کر کے، ہاں جی، اوہدی ڈکشنری بنائی جائے۔ ہاں جی۔ تے اس پولیٹکس نوں جیہڑی ہے نا، ایہنوں زیادہ توجہ نہ دتی جائے کہ جی میرے پنڈ دی ایہہ زبان ہے تے میں تے آہو کہنا ہے تے دوسرے نے کچھ ہور کہنا ہے۔ شکریہ۔